عذاب قبر تو محفوظ فرما لین گے. انہاں دی قبر انہاں واسطے قبر نہیں ہوئے گی بلکہ انہاں واسطے VIP مہمان خانہ ہوئے گا. تو میں انشاءاللہ الرحمن انہاں 6 خوش نصیباں دا تذکرہ کرنا ہے. اور کوئی پتہ نہیں, ذرا توجہ میرے رکھنا, اے جڑے جوان میرے بھائی یا بعض احباب سمجھ دینا نا اجے میں بیمار ہونا ہے, اجے فلاں کچھ ہونا ہے, پھر میری قبر میرے سامنے آنی ہے. میری نظراں دے سامنے کئی احباب بیٹھے نے جنہاں نے اپنے جوان بچیاں دے جنازے اٹھائے نے, جوان دھیاں دے جنازے اٹھائے نے. دعا کرو اللہ انہاں دی بخشش کرے تے اللہ انہاں دے والدین نو صبر جمیل عطا فرمائے. تو میرے پیارے بھائیو, ہن میں 6 طرح دے خوش نصیب انشاءاللہ تواڈے سامنے رکھنے نے جنہاں نو اللہ پاک نے قبر دی تتی ہوا تو بھی بچانا ہے. اور اگر وقت نے میرا ساتھ دیتا تے آخر تے میں 4-5 جو بد نصیب بھی اشارتاً تانوں دس دیاں گا کہ جڑے کلمہ پڑھن دے باوجود کافر تے عذاب قبر چ ہوئے گا, منافق تے عذاب قبر چ ہوئے گا, مرتد تے عذاب قبر چ ہوئے گا, زندیق تے عذاب قبر چ ہوئے گا. لیکن 4-5 قسم دے مسلمان کلمہ گو بھی ایسے ہون گے کہ جنہاں نو ان کالے کرتوتاں دی وجہ تو عذاب قبر اندر مبتلا کیتا جائے گا. انہاں دا بھی میں آخر تے تھوڑا جہا تذکرہ کر دیاں گا. لو ذرا ان توجہ رکھنا, اللہ پاک دے حضور میں دعا کرنا اللہ پاک جویں سانو تسی دنیا تے بڑیاں آسانیاں عطا فرمائیاں نے اور بڑیاں نعمتاں عطا فرمائیاں نے, اللہ تعالیٰ اسی طرح سانو اپنی قبر اپنے لئی اللہ VIP مہمان خانہ اللہ بنان دی توفیق عطا فرما. اچھا جی, وہ کیڑے خوش نصیب نے جنہاں نو اللہ تبارک و تعالیٰ قیامت والے دن عذاب قبر تو بچائے گا. میرا دل کردا ہے کہ میں وہ 6 خوش نصیب دسن تو پہلے نا اگر تسی مناسب سمجھو تھوڑی جی توجہ کرو تو تانوں 3-4-5 حدیثاں نہ سناواں. تو تانوں میں 4-5 حدیثاں سنانا, ذرا توجہ میرے رکھنا. سب تو پہلے بنیادی طور تے بازین اندر رکھو کہ جڑی قبر ہے نا یہ بڑا سیاہ تے بڑا تاریک گڑھا ہے. یہ دی اندر نہ سورج دیاں شعاواں نے, نہ چاند دی چاندنی ہے, نہ کمکمیاں دا نور ہے, نہ چراغ دی روشنی ہے, نہ کسی جگنو دی ٹمٹماہٹ ہے. اندھیرا ہی اندھیرا ہے. بلکہ نبی علیہ السلام نے فرمایا ان ہذہ القبور مملوءۃ ظلمۃ علی اہلھا. نبی علیہ السلام فرماندے نے کہ اے جڑیاں قبراں نے نا قبراں والیاں واسطے نیرے دے نال بھریاں ہوندیاں نے. تے فرمایا جدوں تسی اپنے پیارے دی قبر تے جا کے دعا کردے ہو, میں اپنے پیارے دی قبر تے دعا کرنا. حدیث سنیو, نبی علیہ السلام فرماندے نے اللہ تبارک و تعالی قبر نو نور و نور فرما دیتے ہیں. اس واسطے گاہے گاہے باپ دی قبر تے, بھائی دی قبر تے, بیٹی دی قبر تے اور بیٹے دی قبر تے کوئی ٹائم کٹ کے جایا کرو, تہاڈا جانا باعث نور ہے. تو پیارے بھائیو, پہلی تو بات یہ کہ سیاہ گڑھا ہے, ذرا اپنے سامنے رکھو ہاں قبر, تاریک گڑھا ہے, سیاہی سیاہی, تاریکی تاریکی. اور دوسری بات یہ کہ وہ ویرانیاں تے اداسیاں والا گھر ہے, اوتھے کوئی بھی غم خار تے غم غسار موجود, کوئی دوست نہیں, کوئی سجن نہیں, والدہ نہیں, والد نہیں, بھیڑا بھائی نہیں, ویرانی اداسی. اور تیسری بات یہ کہ جڑا قبر والا گھڑا ہے نا میرے پیارے بھائیو ہر پاسیوں بند ہے, اور یہ اندر یا مٹی ہوئے گی اللہ رحم کرے تے یا یہ اندر کیڑے مکوڑے ہون گے. یہی وجہ ہے کہ میں ایک حدیث پاک اندر پڑھیا رسول کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم جلس علی شفیر القبر فبکا حتی بل الثرا. حدیث اندر میں پڑھیا کہ نبی صلی اللہ علیہ وسلم ایک دفعہ قبر دے کنارے بیٹھے سن تے رسول پاک علیہ الصلوۃ والسلام اینا روئے اینا روئے اینا روئے کہ صحابہ کرام بیان فرماندے نے کہ رسول پاک علیہ السلام جس جگہ تے تھلے جڑی مٹی سی نا رسول پاک علیہ السلام دے آنسواں دے نال جڑی مٹی سی صحابہ فرماندے نے وہ بھی تار ہو گئی.
تو میرے پیارے بھائیوں گرمی تو بچن دا سامان تے اسی کر لیا ہے، کاٹن آ گئی، واشنگ ویئر آ گئی، پکھا چل گیا، ہو جائے گا، اللہ تبارک و تعالیٰ انہوں اگے بھی کامیابی عطا فرما دیں گے۔ اور پھر فرمایا تسی مینوں آندے ہو کہ کیوں اتنا زیادہ عثمان رونا ہے؟ میں نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں سنیا، آپ نے فرمایا ما رأیت منظرا قط افظع من قبر، کہ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ میں اپنی زندگی دے اندر بڑے بڑے خطرناک مناظر دیکھے نے، لیکن سارے منظرہ نالوں جڑا سب نالوں زیادہ ہولناک منظر ہے، نبی پاک نے فرمایا عثمان اس ہولناک منظر دا نام ہے قبر۔ اور سیدہ اسماء رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے قام رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطیبہ، ایک دن نبی علیہ السلام سانو مسجد نبوی چ خطبہ پڑھا رہے سن، فذکر فتنۃ القبر التی یفتتن بہ المرء، تو نبی علیہ الصلوۃ والسلام نے نا عذاب قبر دا تذکرہ فرمایا، قبر دی اندر بندے دی جیڑی ازمائش ہوندی ہے نبی علیہ السلام نے او دا تذکرہ فرمایا۔ اور حدیث پاک دے الفاظ نے صحابہ بیان کر دینے زج المسلمون زجا، زج المسلمون زجا، نبی علیہ السلام بیان فرما رہے سن اور نبی علیہ السلام دے صحابہ چیخاں مار مار کے رو رہے سن۔ اس تو پہلے کہ میں 6 خوش نصیب لوگوں دا تذکرہ کراں، ایک اور میں حدیث سنا دینا، سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ رسول پاک علیہ السلام نے فرمایا وَلَوْلَا أَلَّا تَدَافَنُوا لَدَعُوتُ اللَّهَ أَن يُسْمِعَكُمْ عذاب القبر او کما قال، نبی علیہ السلام نے فرمایا صحابہ جے مینوں اس گل دا اندیشہ نہ ہوئے، ڈر نہ ہوئے کہ تسی اپنے مردیاں نو دفن کرن تو رک جاؤ گے، تو میں اللہ تبارک و تعالیٰ دے کولو دعا کردا کہ یا اللہ میرے امتیاں نو تھوڑا جہا عذاب قبر دکھا دے تے سنا دے تاکہ چکنے ہو جان، اس گھڑے چان تو پہلے کوئی تیاری کر لین۔ اور اللہ رحم فرمائے، ایک بخاری شریف دی میں روایت پڑھنا، فرمایا اذا مات احدکم عرض علیہ مقعدہ بالغداۃ والعشی وَإِنْ كَانَ مِنْ أَهْلِ الْجَنَّةِ فَمِنْ أَهْلِ الْجَنَّةِ وَإِنْ كَانَ مِنْ أَهْلِ النَّارِ فَمِنْ أَهْلِ النَّارِ۔ ساریاں حدیثاں ایک پاسے، اس حدیث تے بخاری دی اس حدیث تے غور فرمانا، نبی علیہ السلام فرمانے نے تواڈے چوں جدوں کوئی بندہ فوت ہو جاندا ہے نا تے قبر دے اندر صبح بھی او دے تے او دا ٹھکانہ پیش کیتا جاندا ہے، تے نبی علیہ السلام نے فرمایا شام نو بھی او دے تے او دا ٹھکانہ پیش کیتا جاندا ہے۔ فرمایا اگر تے وہ قبر اندر ٹھہرن والا جنتی ہے تو نبی علیہ السلام فرماندے نے صبح بھی وہ تے جنت نو پیش کیتا جاندا ہے تے شام نو بھی وہ تے جنت نو پیش کیتا جاندا ہے۔ میں دعا کر دینا اللہ سانو بھی انہاں چ کر دے، نہیں بولے اللہ اپنی رحمت دے نال سانو بھی انہاں چ کر دے۔ اور فرمایا وَإِنْ كَانَ مِنْ أَهْلِ النَّارِ فَمِنْ أَهْلِ النَّارِ،
اور اگر کوئی بندہ کالے کرتوت تے گناہ لے کے اتنے ٹر گیا ہے اور وہ جہنم اندر جان والا ہے، فرمایا اس بدبخت انسان تے صبح بھی جہنم نو پیش کیتا جاندہ ہے اور شام نو بھی جہنم نو پیش کیتا جاندہ ہے۔ تو میرے پیارے بھائیوں، اس واسطے اسی سردی آئے تو سردی تو بچن دا سامان کرنے ہاں، گرمی آئے تو گرمی تو بچن دا سامان کرنے ہاں۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک قبر تے بیٹھے رو رہے نے، تے آپ نے نال پتہ کی فرمایا، یا اخوانی لمثل ھذا فاعدوا، آپ نے فرمایا میرے پراؤ اور میرے صحابہ جے زندگی اندر تیاری کرنی جے تے ایس گڑے دی تیاری کرو، ایدی وحشت دی تیاری کرو، ایتھوں دا سامان لے کے آؤ۔ تو میرے پیارے بھائیوں، رسول پاک علیہ الصلوۃ والسلام دیاں کئی حدیث تو پتہ لگتا ہے بندہ نیک ہوئے، اے ویسے بڑی تواڈے لیے حیران کن گل ہے، بندہ نیک ہوئے یا بندہ بد ہوئے، نبی علیہ السلام نے فرمایا ہے کہ ایک دفعہ قبر بندے نو ضرور دبوچ دی، یا سادہ لفظاں چاہیے سمجھ لو کہ جڑا گناہگار ہوئے گا انہوں چنجوڑ دیئے، انہوں دبوچ دیئے، تے جڑا نیک بندہ ہوندہ ہے نا انج سمجھ لو کہ قبر انہوں سینے نہ لگان دیئے۔ تو اسی وہ صحابی دا واقعہ کنی دفعہ سنے ہیں، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام نے فرمایا انہاں دی وفات تے عرش بھی ہل گیا سی، اور حضرت سعد بن معاذ دا جنازہ پڑھنے واسطے اللہ پاک نے 70,000 فرشتیاں نو آسمان تو نازل فرما دیتا۔ لیکن اگلی گل سنے ہو، نبی علیہ السلام فرماندے نے کہ مینوں کی وکھایا گیا کہ میرے سعد بن معاذ نو بھی قبر نے دبوچ لیا، جنہ دی وفات تے عرش بھی ہلیا اور جنہ دے جنازے اندر 70,000 فرشتہ بھی آیا ہے۔ پھر نبی علیہ السلام فرماندے نے میں دعا کی تھی تو اللہ تبارک و تعالیٰ نے میرے ساتھ دی قبر نو تا حد نگاہ فراخ فرما دیتا۔ بلکہ مدینے شہر اندر ایک بچہ فوت ہویا، رسول پاک علیہ السلام نے جنازے تو فارغ ہو گئے، فرمایا میرے صحابہ اگر قبر دے دبوچنے تو کسے نے بچنا ہوندا تے اے جڑا بچہ فوت ہویا نا اے قبر دے دبوچے جان تو بچ جاندا، لیکن قبر نے انہوں بھی دبوچے ہے۔ تو میرے پیارے بھائیوں، میں آج دے خطبہ جمعۃ المبارکہ تو انہوں اینی گل دسنی چاہنا، بڑی افراتفری ہو گئی ہے، معاشرے اندر بڑی بے راہ روی ہو گئی ہے، اور معاشرہ کوئی مکان دی تیاری چھے، کوئی الیکشن دی تیاری چھے، کوئی سیاست دی تیاری چھے، کوئی امتحان دی تیاری چھے۔ میرے پیارے بھائیوں، کامیاب زندگی یہ وے کہ اپنی قبر دی تیاری، اپنی قبر نو سامنے رکھ کے زندگی بسر کرو، نہ جانے کس وقت قبر ساڑھے سامنے ہوئے۔ اور اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا، آؤ ہن میں تواڈے سامنے انہاں 6 خوش نصیباں دا تذکرہ کرنا، سنیے ذرا اللہ دی پاک کلام جنہ تقریباً 4 جگہ تے قبر دا تذکرہ ہے، میں 4 قرآن پاک دی آیتاں پڑھنا، ذرا پہلی آیت غور فرمانا۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ فرمایا منہا خلقناکم، اس مٹی چو اسی تانوں پیدا کیتا ہے، وفیہا نعیدکم، اور اس مٹی اندر اسی تانوں دوبارہ لوٹا دیاں گے، ونخرج ومنہا نخرجکم تارۃ اخری، پھر دوبارہ اسی تانوں اس مٹی دے اندروں ہی باہر کڈاں گے۔ اور اللہ پاک نے قرآن پاک دی سورہ مومنون دے اندر فرمایا ہے، فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ۔
مرن تو بعد بندے دے برخزی معاملے پردے والے معاملے شروع ہو جاندے نے اور پھر اللہ پاک نے فرمایا ثم اماتہ فاقبر ثم اذا شاء انشر کلا لما یقض ما امرا فرمایا پھر اسی انہوں بندے نو موت دیتی تے قبر اندر ٹر گیا پھر جدوں اسی چاہواں گے انہوں دوبارہ قبر چوں اٹھاواں گے اللہ فرماتے نے او بندیا جیڑیاں سی تیریاں ڈیوٹیاں لائیاں سنو تو ڈیوٹیاں نہیں نبھا رہا جو میں اللہ نے تینوں حکم دیتے نے میرے حکمہ دے مطابق زندگی بسر نہیں کر رہا بلکہ فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون اللہ فرماندے نے بندیا دنیا دی کسرت نے تینوں غافل کر دیتا ہے حتیٰ کہ دنیا کردہ کردہ تو قبر اندر ٹر جانا ہے کلا سوف تعلمون ان قریب تینوں ساریاں حقیقتاں دا پتہ لگ جائے گا ثم کلا سوف تعلمون اللہ فرماندے نے ہرگز نہیں ان قریب تینوں ساریاں حقیقتاں دا پتہ چل جائے گا آؤ لوگوں جڑا میں سب نالوں پہلا خوش نصیب دسنا چاہنا نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان صحیح ابن حبان اندر موجود ہے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سب نالوں پہلا خوش نصیب آدمی جنہوں اللہ تبارک و تعالی عذاب قبر تو بچائے گا صحیح العقیدہ با عمل مسلمان ہے کہ جنہوں اللہ پاک نے عقیدہ توحید عطا فرمایا ہے تے جڑا نیک عمال کردا ہے فرمایا صحیح العقیدہ با عمل مسلمان اللہ تبارک و تعالی انہوں جہنم قبر دے عذاب تو بچائے گا فرمایا کھبے بننے سجے بننے اگلے بننے پچھلے بننے روزہ دی حفاظت کرے گا صدقہ دی حفاظت کرے گا نماز دی حفاظت کرے گی اخلاق دی حفاظت کرے گا عقیدہ دی حفاظت کرے گا فرمایا جڑا بندہ صحیح العقیدہ با عمل رب راضی کرن لئی نیک اعمال کردا رہا ہے کل قیامت والے دن قبر دے اندر اعمال دے محافظ بن جان گے قبر دے اندر اعمال دے نگران بن جان گے لو میں دعا کرنا آمین کہنا اللہ سانو قرآن و سنت دا عقیدہ اور اخلاص والے نیک اعمال دا خزانہ اللہ نال لے کے جان دی توفیق عطا فرمائے پھر نبی کل کائنات امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا ہے آقا فرماندے نے جیڑا فوجی تے جیڑا مجاہد سرحد تے پیرا دیندا ہے تے پیرا دیندا دیندا سرحد تے شہید ہو جاندا ہے فرمایا انہیں اپنے ماں باپ نو چھڈیا ہے تے سرحد تے پیرا دے رہا ہے اپنا قوم قبیلہ چھڈیا ہے تے سرحد دا پیرا دے رہا ہے نبی علیہ السلام فرماندے نے اے جیڑا فوجی تے مجاہد سرحد تے پیرا دیندا دیندا شہید ہوئے گا اللہ تبارک و تعالی انہوں عذاب قبر تو محفوظ فرما لین گے اللہ انہوں عذاب قبر دیاں سختیاں تو محفوظ فرما لین گے اللہ پاک انہوں عذاب قبر دی تپش تو محفوظ فرما لین گے اس واسطے جتنے بھی مسلمان فوجی مجاہد مسلم ممالک دیاں سرحداں دے پیرا دے رہے ہیں نا اور بالخصوص اس وقت جو ساڈے ملک پاکستان دی حالت ہے اور ہندو جو شرارتہ کر رہے ہیں میں بات اعلان کہنی چاہنا اور اپنے جوانوں تک پیغام پہنچانا چاہنا یاد رکھو اے گائے دا پیشاب پین والے اللہ دی رحمت دے نال زمزم پین والے دا مقابلہ نہیں کر سکتے ہزاراں دیوتاواں دے سامنے چکن والے ایک رب دے سامنے چکن والے دا مقابلہ نہیں کر سکتے میرے بیٹا آگے بڑھو وطن اور ملک اور اسلام دی حفاظت کرو میں دعا بھی کرنی چاہنا محبت الامین کہنا اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ افواج پاکستان دی حفاظت فرما فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری
صحیح العقیدہ باعمل انسان عذاب قبر تو بچ گیا ہے. فرمایا جیڑا فوجی تے مجاہد اللہ پاک دے رستے تے سرحد تے پہرا دیندا ہے انہوں بھی اللہ پاک عذاب قبر تو بچائے گا. سنیے تیسرے نمبر تے کیڑا خوش نصیب ہے. نبی علیہ السلام فرماندے نے ویسے تے قرآن ہے ہی نور ہے, ویسے تے قرآن ہے ہی سارے دا سارا قبر دی رونق ہے, پر فرمایا جیڑا بندہ سورہ ملک نال پیار کردا رہا ہوئے گا ہی المانیہ تو ہی المنجیہ تو من عذاب القبر. ایدی بارے دو روایتاں ہوندیاں نے, ایک تے نے سورہ ملک دیاں 30 آیتاں یاد کیتیاں, ترجمہ یاد کیتا, پیار بڑا سو, محبت بہت زیادہ ہے. ایک روایت نہ ہوندا ہے جدوں بھی رات نو سوندا ہے سورۃ الملک پڑھ کے سوندا ہے. خطبہ جمعۃ المبارکہ اندر آن والو سورہ ملک دے نال خصوصی لگاؤ تے محبت تے پیار پیدا کرو. نبی علیہ السلام فرماندے نے جڑا سورہ ملک رات نو پڑھ کے سوندا ہے یا سورہ ملک دے نال جدا پیار ہوئے گا, سورہ ملک دے مطابق جدا عقیدہ ہوئے گا, اللہ تبارک و تعالی قبر دے اندر اینو عذاب تو بچا کے تے اے دی قبر نو اے دے واسطے رب العالمین VIP مہمان خانہ بنا دے. ایک کر کے بھی اگر سورہ ملک یاد کرے تو پھر بھی ایک مہینے دے اندر تو انہوں زبانی یاد کر سکنا ہے. پر قرآن کہہ رہے ہیں الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون. جیڑا مسلمان مومن ہوئے گا دے سورہ ملک نال پیار کردہ ہوئے گا رب العالمین انہوں بھی عذاب قبر تو بچان گے. فرمایا چوتھے نمبر تے او مومن تے مسلمان جیڑا جمعے دی رات نو فوت ہویا ہے, جیڑا جمعے والے دن فوت ہویا ہے مومن تے ہے مسلمان ہے, پر جمعے دی رات دی برکت تے جمعے دے دن دی برکت دی وجہ تو اللہ ایسے فوت ہون والے نو بھی عذاب قبر تو محفوظ فرما دین گے. ایسے بندے نو بھی اللہ عذاب دے تپش تے حرارت تو محفوظ فرما دین گے. لو جی دعا اندر تے کوئی کسی قسم دا اندیشہ نہیں نا. اللہ تبارک و تعالی سانو برکت والے وقت دی موت نصیب فرما, اللہ برکت والی گھڑی دی موت نصیب فرما. فرمایا پنجویں نمبر تے نبی علیہ الصلوۃ والسلام نے او خوش نصیب آدمی بھی عذاب قبر تو بچایا جائے گا جیڑا اپنے رزق حلال چو خفیہ صدقہ کردا رہا ہے, رزق حلال چو اللہ پاک دے رستے اندر دیندا رہا ہے. اچھا ایدا نا الٹ معاملہ تسی آپ ہی سمجھدے جانا ہے. جیڑا بد عقیدہ ہوئے گا بے عمل ہوئے گا ظاہر ہے عذاب قبر اندر ہوئے گا. ہن جیڑا بندہ بخیل ہوئے گا تے دیگر معاملے کرے گا ظاہر قبر دے معاملے ہو دیتے سخت ہو جان گے. تے فرمایا جڑا رزق حلال چو صدقہ و خیرات کرنے والا آدمی ہوئے گا اللہ تبارک و تعالی انہوں بھی قبر دی حرارت تے قبر دے عذاب تو بچا لین گے. اور چھٹے نمبر تے نبی علیہ الصلوۃ والسلام نے بیان کیتا ہے ایسا بندہ جیڑا پیٹ دی کسے بیماری اندر مبتلا ہو گیا, کسے پیٹ دے مسئلے اندر مبتلا ہو گیا, یا اللہ رحم کرے کوئی خاتون ہو دے پیٹ دے اندر بچہ ہے اسے حالت دے اندر وہ فوت ہو گئی, تو نبی کل کائنات فرماندے نے دنیا تے بڑی تکلیف نو برداشت کر لیا ہے, اللہ عذاب قبر دی تکلیف تو محفوظ فرما لین گے, عذاب قبر دی سختی تو محفوظ فرما لین گے. فرمایا منہا خلقناکم وفی فیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخری. اس مٹی جو اسی پیدا کیتا ہے تے دوبارہ تو اس مٹی دے اندر ہی چلے جانا ہے. اچھا جے تسی اجازت دو تے کہ میں تھوڑا جہا اور بھی احادیث دی روشنی جو ایک واقعہ بیان کرنا. اے تے او خوش نصیب نے جنہاں نو اللہ پاک عذاب قبر تو بچائے گا, لیکن جیڑا بندہ صحیح العقیدہ مسلمان ہے, جیڑا بندہ قرآن والا ہے, صدقے والا ہے, غیرت والا ہے, حیا والا ہے, رب رسول دا تابعدار ہے. نبی علیہ السلام فرماندے نے قبر وال جان دا او دا انداز بھی بڑا قابل رشک ہوئے گا. سب تو پہلے نبی علیہ الصلوۃ والسلام اچھا جڑے بزرگ آندے نے نا, مینوں کئی بزرگ آکھیا شیخ صاحب مینوں نا موت تو بڑا ڈر لگدا ہے, کئی خواتین نے بھی آکھیا کہ شیخ صاحب مینوں موت تو بڑا ڈر لگدا ہے. تو میں کہا کرنا لطف ہی ادن آنا ہے جدن موت دا پیغام آنا ہے, لطف ہی ادن آنا ہے جدوں موت دا پیالہ پینا ہے. ہن ذرا توجہ فرمانا, میں تہاڈی گل کرنا امام الانبیاء جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मोमन बंदे ते जदों मौत दा वक्त करीब आउंदा है सब तो पहले फरिश्ते आके उन्होंने सलाम पेश करते ने, रोशन चेहरे लैके उहदे कोल आंदे ने ते फरमाया खुशबुआं ही खुशबुआं महसूस करदा है ते जन्नत चो रेशमी कपड़े भी लैके आउंदे ने जिहदे अंदर उहदी रूह नूं लपेटदे ने ते जदों रूह कब्ज करदे ने इंज ही जिवें किसी मशक दा मुंह खोल दिता जाए ते पानी बह जाता है। फरमाया जदों मोमन दी रूह निकलती है हर पासे खुशबू ही खुशबू हो जाती है। फरमाया जदों रूह आसमान ते जाती है आसमान दे फरिश्ते भी इहदा इस्तकबाल करते हैं ते फरमाया जदों तुसीं अपने फौत होने वाले नेक बंदे नूं कबर वल लैके जाते हो पैगंबर फरमाते ने फिर बरखजी मामला शुरू हो जाते हैं, बरज़ख दा सिलसिला शुरू हो जाता है। इंज चार पाई जा रही है तो नबी अलैहिस्सलाम फरमाया है चार पाई ते जिहड़ी मैयत है पता की कह रही है, कद्दमूनी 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 कद्दमूनी, जल्दी करो मैनू जल्दी कबर वल लै जाओ, जल्दी करो मैनू जल्दी कबर वल लै जाओ। नबी अलैहिस्सलाम फरमांदे ने इस ज़ुबाने हाल ना कहंदा मैनू जल्दी मेरे मेहमान खाने वल लै जाओ क्योंकि सारे मामले उहदे सामने खुल जाते हैं। और आका फरमांदे ने तुसीं ते कबर च पा के आ जाते हो, यसमाउ खफका ने आलिहिम हीना युवल्लूना मुदबिरीन, वो तुहाडे कदमां दी आहट भी सुन रहा हुंदा है, तुहाडे कदमां दी आवाज़ भी सुन रहा हुंदा है। और नबी अलैहिस्सलाम ने जिहड़ी अगली गल कही है तवज्जो फरमाया जे, फरमाया रात दे 12 बजे अपने प्यारे नूं कबर दी सुपुर्द करके आउंदे हो या सुबह दे 5 बजे अपने प्यारे नूं कबर दी सुपुर्द करके आउंदे हो या तुसीं रात दिन दे 12 बजे अपने प्यारे नूं कबर दी सुपुर्द करके आउंदे हो। फरमाया जदों भी कबर दी सुपुर्द करके आउंदे हो ते मुनकर नकीर जदों मोमन बंदे दे कोल आंदे ने आके उन्होंने बिठा लेंदे ने। इधर देखो मैं हदीस अंदर पढ़िया मोमन बंदा अपने दोवां हत्थां दे नाल अपनियां अखां ते हथ फेरदा है ते मुनकर नकीर जदों सवाल करन दी कोशिश करदे ने ते ओदे सामने इस तरह दा ही वक्त हो जाता है कि जिवें नमाज़े असर दा वक्त जा रहा है, सूरज डुबदा जा रहा है ते मेरी असर दी नमाज बाकी है। नबी अलैहिस्सलाम फरमांदे ने ये मोमन बंदा फरिश्तियां नूं कहंदा है ठहर जाओ तुहाडे सवालों का जवाब मैं बाद अंदरों दवांगा, पहले मैनू असर दी नमाज पढ़ लैण दो। सारिया नमाज़ां ही मुहब्बत ना पढ़िया कर, इधर वेख सारिया नमाज़ां ही पहुँच के पढ़िया कर, सारिया नमाज़ां ही शौक नाल पढ़िया कर, लेकिन जिहड़ी असर दी नमाज है इनू जरा बिलखसूस शौक दे नाल पर्दे अंदर खवातीन भी मौजूद ने इनू जरा बर वक्त बड़े एहतमाम ना पढ़िया कर। फरमाया कहेगा परा हट जाओ पहले मैनू असर दी नमाज पढ़ लैण दो। खैर अगे बड़िया मरूफ तुसीं बातां सुनते रहिंदे हो, ये कहणगे मन रब्बो का, दस तेरा दाता केड़ा है, तेरा गरीब नवाज केड़ा है, तेरा मुश्किल कुशा केड़ा है, तेरा हाजत रवा केड़ा है, सजदे किनू करदा रहा है, नजरो न्याज के दे नां दी देंदा रहा है, नफे नुकसान दा मालिक किनू समझदा रहा है। मन रब्बो का, दस तेरा मुश्किल कुशा दे दाता केड़ा है। ते मोमन बोल के कहेगा रब्बी अल्लाह, मेरा दाता कल्ला अल्लाह है। माँ दीनों का, वो कहेंगे दस जिंदगी केड़े तरीके ना गुजारी हो, यूरोप की तहजीब के मुताबिक, सिखा या हिंदुओं के तौर तरीके के मुताबिक, सुबह तो लैके शाम तक, शाम तो लैके सुबह तक, जवानी तो लैके बुढ़ापे तक केड़े तरीके दे नाल जिंदगी बसर करके है। माँ दीनों का, तेनू दीन केड़ा पसंद सी, कल्चर केड़ा पसंद सी, सकाफत केड़ी पसंद सी, लिबास केड़ा पसंद सी, तलीमात केड़ियां तैनू पसंद सन। वो कहेगा मेरा दीन इस्लाम है। फिर पूछा जाएगा हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे तेरा की अकीदा है? वो कहेगा हुआ अब्दुल्लाह व रसूलुहु, वो अल्लाह दे बंदे ते अल्लाह पाक दे रसूल ने। तवज्जो रखना। फिर उन्होंने पूछा जाएगा वमा युदरी का, तो तिना सवालों चो ही पास हो गए हैं, दस तेनों इन्होंने जवाबों का कितों पता लगा, ये तेनों जवाब किवें आ गया, इसकी तैयारी तो किवें करके आया है। नबी अलैहिस्सलाम फरमाते हैं अगों जवाब देगा करा तो किताब अल्लाह, मैं दुनिया ते अल्लाह दा कुरान पढ़दा रहा, कुरान सुनदा रहा, कुरान समझदा रहा। लोगों अज दे खुतबे अंदर मैं यह भी पैगाम देना है,
اللہ دا واسطہ قرآن دے طالب علم بن جاؤ جوان بیٹیاں نو لے کے قرآن دے ارد گرد بہ جیا کر تے کیا کر بیٹا اج مینوں سورہ عادیات دا ترجمہ تے تفسیر سنا دے بیٹا اج مینوں سورہ تکاثر دا ترجمہ تے تفسیر سنا دے کی فائدہ تیری ایف اے والی بیٹی دا کی فائدہ تیری میٹرک والی بیٹی دا جے کدی انہاں چ بیٹھ کے تو آیت الکرسی دا ترجمہ بھی نہیں پڑھیا جے انہاں چ بیٹھ کے تو کدی آخری کل دا ترجمہ بھی نہیں پڑھیا کرا تو کتاب اللہ میں رب دا قرآن پڑھیا ایمان لے آیا تے میں اودی تصدیق کردا رہیا اچھا اگلی گل میں تھانوں دسنی ہے سارے جدوں معاملے ہو جان گے وہ کہہ گئے آرام کر تے وہ اگوں پتا کی گئے کہ مینوں تھوڑی جی اجازت دے دیو انا ارجع الی اہلی فاخبرهم وہ خوشی خوشی نال کہے گا میں سوالاں جو کامیاب ہو گیا مینوں تھوڑی جی اجازت دے دیو میں پیچھے جا کے اپنے رشتہ داراں تے پیاریاں نو دس دواں میرے رب نے مینوں پاس کر دیتا ہے میں پیچھے جا کے دس دواں کہ میں پاس ہو گیا میریاں فکرہ نہ کرے آجے میں کامیاب ہو گیا اعلان ہو جائے گا فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ حدیث دے لفظ فَيُنَادِي مُنَادٍ مِّنَ السَّمَاءِ اس دوران ایک اعلان کرنے والا اعلان کرے گا میں دعا کرنا آمین کہنا اللہ اعلان سنن دی توفیق عطا فرما فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ من الجنہ وفتحوا له الى قبره بابا من الجنہ ایدی قبر دے اندر جنتی فراشا بچھا دیو انہوں جنتی لباس پہنا دیو تے ایدی قبر وال جنت والوں دروازہ کھول دیو احباب سی وقار میں دسنا چاہنا گرمی دیا سامان تے تیار کر لیا ہے سردی دا سامان تے تیار کر لیندے ہو امتحاناں دی تیاری تے کر لیندے ہو الیکشن تے سیاست دی تیاری بھی کر لیندے ہو اس کڑے دی بھی تیاری کر جے دے بارے اللہ پاک نے فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اللہ نہ کرے اللہ ہن 4-5 بندے سن لو جیڑے بدبخت عذاب قبر اندر مبتلا ہو جان گے بیٹا سب نالو پہلا وہ بد نصیب ہے جیڑا خودکشی کر کے مر گیا ایدہ جنازہ پڑھ دیو تامی عذاب قبر اندر مبتلا ہے ایدہ جنازہ نہ پڑھو تامی عذاب قبر اندر مبتلا ہے اب بیٹا آج تو غصے میں آ کے کہتے ہیں کہ مر جائیں گے اگر مر کے بھی چین نہ پایا تو کدھر جائیں گے اب ایک لو کئی عشق دی وجہ تو خودکشی کر کے مر گئے کئی غربت دی وجہ تو خودکشی کر کے مر گئے کئی بدبخت لڑائیاں دی وجہ تو خودکشی کر کے مر گئے فرمایا سب نہ لو پہلا کافر تے عذاب قبر اندر ہی ہے منافق تے عذاب قبر اندر ہی ہے مرتد تے عذاب قبر اندر ہی ہے پر جیڑا مسلمان خودکشی کر کے مرے گا قیامت تک عذاب قبر اندر ہی مبتلا رہے گا قبر انج مروڑے جے میں کولو مروڑ دا گنے دیاں مٹیاں جے میں ویلنا جے توڑ دا قسم خدا دی لوکو کچھ نہیں جے چھوڑ دا پر اللہ بچاوے ساڑے تائیں جڑا بدبخت خوشکشی کر کے مر گیا عذاب قبر اندر دوسرا وہ بندہ جے پاویں کلمہ پڑھ دے جڑا بندہ حرام کھاندا مر گیا سود خور بندہ سود تو توبہ نہیں سو کیتی مال واپس نہیں سو کیتا جڑا بندہ حرام دے معاملے کردہ مر گیا دس کے دے بس یو شاید ملاقات ہوئے نہ ہوئے یا یوٹیوب دے ذریعے میرا جتھے پیغام جائے میں تو انو اللہ دا واسطہ دے کے کہنا مانگ کے کھا لیا جے پکھے زندگی گزار لیا جے پر میں طالب علم دا ترلا سمجھیا جے بیٹیاں نو حرام نہ کھلایا جے خود حرام نہ کھایا جے سودی کاروبار نہ کریا جے اے بینکاں دے معاملات تو جننے بچ سکدے ہو بچ جیا جے جننے بچ سکدے ہو بچ جیا جے فرمایا جڑا خودکش انسان ہے وہ بھی عذاب قبر دے اندر ہے سود خور تے حرام خور بھی عذاب قبر دے اندر ہے استغفر اللہ الیاذ باللہ فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ
इला यौमी युबाज़ून। तीसरा बदबख्त इंसान होएगा जिन्हों ज़ना दी आदत है ते जेदे हराम ताल्लुकात ने, जेड़ा ज़ानी है, फरमाया ज़ानी मर्द भी अज़ाबे कब्र अंदर मुब्तला है ते ज़ानिया औरत भी अज़ाबे कब्र अंदर मुब्तला है। जेड़ा नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक मंजर विखाया गया कि कई लोग ताज़ा गोश्त छड़ के, फ्रेश गोश्त छड़ के गंदा बदबूदार मुर्दार खा रहे ने ते बड़े सख्त अजाब अंदर मुतला ने। पुछया नबी इस्लाम ने केड़े लोग ने? दसिया सोनिया ये तुहाडी उम्मत दे जानी मर्द ने ते तुहाडी उम्मत दियां जानी औरतां ने। और इस टाइम सोशल मीडिया और जो हालात बन चुके ने, रबी बचावे तो शिरक दे ज़िना दे छिटियां तो कोई बचदा है, रबी बचावे तो कोई हराम ताल्लुकात दे छिटियां तो बचदा है। चल वेख कबर दी वादी नू ए कालख मलन तो पहले, ज़ना दे छिटे नाल लान तो पहले, चल वेख कबर दी वादी नू आबादियां दी बर्बादी नू, छड़ दुनिया दे गम शादी नू। पढ़ो ला इलाहा इल्लल्लाह, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। क्यों भुलिया कबर हनेरी नू, इस दुखा वाली तेरी नो, कर अकल समझ गल मेरी नो। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। रख बेटा ज़िना तो पहले तवज्जो करी, रख याद कबर दियां कंधां नू, रख याद कबर दियां कंधां नू, कर याद कफन दियां बंदां नू, छड़ जाना ही सब जन फरजंदां नू। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। कर पाप उमर गुजारिए, हुण सिर ते आ गई वारीए, भाई कर ले कुछ त्यारीए। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह खुदकुशी दी लानत तो बचा के रखी, अल्लाह हराम दी लानत तो बचा के रखी, अल्लाह ज़िना दी लानत तो बचा के रखी। और लोगों चौथे नंबर ते बीबियो बीबियो जरा तवज्जो करना, रब दा वास्ता दे के कहना, तुसी बड़े बड़े मनाजराना खुतबे भी सुनते हो, बड़े बड़े इल्मी खुतबे भी सुनते हो और बड़े बड़े तहकीकी खुतबे भी सुनते हो, पर मैं तालिब इल्म के नजदीक ऐद नालों बड़ा इल्मी तहकीकी खुतबा कोई नहीं कि कोई बंदा जरा कबर जान तो पहले अपनी करते मांझा मार लवे ते अपनी कबर दा दीवा रोशन कर लवे। चौथा बदनसीब ओ मर्द होएगा, चौथी बदनसीब ओ औरत होएगी। फरमाया जेड़े दुनिया ते चुगलखोर होणगे अल्लाह पाक उन्हां नूं अज़ाबे कबर अंदर मुब्तला कर देवेगा। तुहानूं पता है ना, एक चुगलखोर औरत कई घर बर्बाद करके रख देंदी है, एक चुगलखोर मर्द कई घर बर्बाद करके रख देंदा है। असी ते समझिया चुगलखोर है जिन्हों गीबत की आदत वचाए दी की है, इन्हें टब्बरां दे टब्बर मेरे वेखियो, टब्बरां दे टब्बर ते खानदाना दे खानदाना दा सुकून बर्बाद कर दिता है। अल्लाह पाक ने इहदी कबर बर्बाद कर दी है। बंदिया जहान उते करीना तुमान होए, सदा नहीं रहना इथे किसे इंसान होए। बड़े बड़े राजियां नू मौत ने न छोड़िया, जेदे उते दिल आया ओह फुल तोड़िया। हरे भरे बाग कई हो गए वीरान होए, बंदिया जहान उते करीना तुमान होए, सदा नहीं रहना इथे किसे इंसान होए।
اجڑے محل تے کئی سنیاں نے گلیاں مالکاں نے کدوں دیاں قبراں جا ملیاں کسے گھر اندر باپ نہیں کسے گھر اندر ماں نہیں کسے گھر اندر بیٹا نہیں کسے گھر اندر بیٹی نہیں کسے ویر کول بھرا نہیں ایک دعا نہ کراں اللہ جننے پیارے ٹر گئے نے قبراں روشن فرما دے اجڑے محل تے کئی سنیاں نے گلیاں مالکاں نے کدوں دیاں قبراں جا ملیاں تو ہی ہونا ایک دن مٹی دا نشان ہوئے بندے آ جہان ہوتے کرینا تو مان ہوئے صدا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے آؤ ہن میں پنجواں بد نصیبی دسنا خودکشی کرنا والا عذاب قبر اندر جے حرام خور بندہ عذاب قبر اندر جے کلمہ پڑھ کے بھی جیڑا بندہ زنا کردا ہے حرام تعلقات رکھدا مر گیا توبہ نہیں سو کیتی یہ بھی عذاب قبر اندر ہے تے پھر فرمایا چغلی دی جنوں عادت ہے چغل خور بھی عذاب قبر اندر ہے تے پنجویں نمبر تے فرمایا جڑا پاکی دا خیال نہیں کردا خاص طور دے پیشاب دے چھٹیاں دا خیال نہیں کردا طہارت دا خیال نہیں کردا نبی پاک نے فرمایا صحابہ اے نپاکی والے معاملیاں تو بچیا جے سب نالوں زیادہ عذاب قبر دے اندر نپاک لوگانوں ہوئے گا جڑے طہارت دا خیال نہیں سن کر دے جڑے پیشاب دے چھینٹیاں دے کولوں نہیں سن بچ دے لو میں بڑے اختصار دے نال 6 خوش نصیبی دسے جنہاں نوں اللہ عذاب قبر تو بچا لیندا اللہ ساڈا نام انہاں وچ شامل فرما دے تے 5 بد نصیبی میں تہاڈ اودی وجہ پتہ کی ادھر دیکھو بھائی صاحب جیدہ خوشکشی دا ذہن ہے وہ اے منصوبے بنا رہے ہیں ادھر دیکھو جڑا حرام تے لگا ہے تقریراں بھی سنی جا رہے ہیں درس بھی سنی جا رہے ہیں سودی حرام دے معاملے بھی کری جا رہے ہیں جڑے حرام تعلق زنا دے معاملے نے وہ بھی معاملے چلائی جا رہے ہیں اللہ معاف فرمائے غیبت چغلی دا بازار بھی گرم ہے اپنی جہنم اپنی قبر دا اندھیرا اکٹھا کرنا ہے اپنی قبر دا عذاب اکٹھا کرنا ہے اپنی قبر دی اداسی اکٹھی کرنا ہے تے فرمایا جڑا نپاکی تے طہارت دا خیال نہیں کردا یہ بھی عذاب قبر دے اندر ہے ہن تھوڑا جہا سن لو جڑا بد عمل یا بے عمل انسان ہوئے گا نا میں کافر دے بارے تے گل ہی نہیں کرنی او دے اندر کوئی دوسری رائے نہیں او دی موت بھی عبرت والی تھی او دی قبر بھی عبرت والی کافر منافق مرتد اے دے بارے اجماع دین اسلام دے اندر کہ اے دی موت بھی تکلیف والی تے قبر بھی تکلیف والی لیکن صحیح البخاری دیاں میں چند روایتاں 1-2 حدیثاں سنا کے قدم خغل ختم کرنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث دے لفظ سنے ہو آپ نے فرمایا ان کانت غیر صالحہ فرمایا اگر مرنے والا بندہ نیکو کار نہ ہوئے یہ نہیں کیا کافر ہوئے کافر بھی شامل ہے غیر صالح ہن ایماندار نے دسو ہاں زانی صالح وے حرام خور صالح وے خودکشی کرنے والا صالح وے غیبتاں تے چغلیاں دے ذریعے لوگاں دے گھر برباد کرنے والا لوگاں دیاں محبتاں دے اندر نفرتاں دیاں دیواراں کھڑنے والا کی سمجھ دیو صالح وے پاکی نپاکی دے درمیان فرق نہ کرنے والا صالح وے یہ فیصلہ تسی کرنا ہے میں صرف ترجمہ کرنا ہے ہن صرف ایک دی چند گلاں سنیو فرمایا جے مرن والا غیر صالح وے نیک نہیں تے فرمایا تسی جدوں لے کے جا رہے ہوندے ہو اللہ اکبر نبی صلی اللہ علیہ وسلم فرمایا برزخ دے معاملے شروع ہو جاندے نے وَمِن وَرَائِهِمْ بَرْزَخ إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ جدوں تسی بے نماز بندہ زانی بندہ حرام خور بندہ اے لے کے جا رہے ہوندے ہو نبی علیہ السلام فرماندے نے انی ڈراؤنی آواز کڈ رہا ہوندا ہے تے ہائے ہائے کر رہا ہوندا ہے آقا فرماندے نے جے تسی کتے او دی آواز سن لو تے تسی غش کھا کے زمین تے ڈگ پاؤ نبی علیہ السلام فرماندے نے غش کھا کے زمین تے گر جاؤ تے پھر جدوں قبر اندر ٹر جاندا ہے اوتھے بھی معاملے بڑے خطرے والے بن جاندے نے نبی علیہ السلام دیاں چند حدیثاں دا ترجمہ میں دیسی زبان اندر کر دینا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری
ये बदअमल बंदा हुण कबर अंदर टुर गया, मुनकर नकीर फरिश्ते इस थी पिछे आवन, हाथ विच गुरजा नीलियां अखियां ते कड़का मार डरावन, बेनमाज ते जानी ताई, बेनमाज ते फासक ताई जद सवाल करेंदे ओ कवे मैनू खबर न काई ते गुरसा पकड़ मरेंदे, ते वड्डी गुरज न हिले जे कर सारा जग हलावे, लज्जत दुनिया खातर बंदा किन्ने दुख उठावे, कबर शिकंजे वांग मरोड़े ते करदे हाल दुहाई, हड्डियां पुरजे पुरजे होया ते वाह चले ना काई, ते हदीस दा तर्जुमा की है, दोज़ख दे अंगियार कबर विच इसते हेठ बछावल, एक दरवाजा दोज़ख वल्लो कबर नू खोल ले आवल, तद अफसोस करे ओ बंदा जद कीतियां अगे आमल, पर दुनिया अंदर समझन नाई अहमक भुले जावल, मस्जिद इंतजामिया उमर बरादरान मस्जिद खतीब ते नमाजियां ने मैनू इस वास्ते ही सद्या है, और लोगों दुनिया की जिंदगी बड़ी थोड़ी है, देख लो किन्ने किन्ने जवान टुर गए, किन्ने किन्ने प्यारे टुर गए, अपने नाल कोई चिराग लैके जाया जे, इत्थे दो तीन दुआवां करो, अल्लाह जिद को बाप नहीं अल्लाह उहदे बाप दी कबर नू नूर ना भर दे, मेरे एक दोस्त है ने अल्लाह दी बेटी दी कबर नू नूर ना भर दे, मेरे प्यारे अब्दुल कयूम दे वालिद बैठे ने अल्लाह अब्दुल कयूम दी कबर नू नूर ना मुनव्वर फरमा दे, बड़े बड़े जवान ते बड़े बड़े खूबसूरत दुनिया तो टुर गए, चलो गल मुकदी मुकाइए ते नमाज खड़ी करिए, फरमाया अलहाकुम तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर कल्ला सौफ तअलमून। आइए हुण आखिरी गल्लां मैं मुहब्बत दे नाल 2 मिनट दे अंदर सुना के कई हदीसां दा तर्जमा करके ते गल खत्म कर देनी चाहना। आओ लोगो जड़ियां मैं आखिरी गल्लां तुहानू समझाणियां चाहना, आखिरी गल्लां जड़ियां तुहाडे मैं गोश गुजार करनियां चाहना। ए जड़ी कबर है ना, ए नेकी नहीं कीती जेदा बिस्तर बिछावना, नेकी नहीं कीती जेदा बिस्तर बिछावना, सदका नहीं कीता जिन्ने चिराग बन जावना, तो जो करी सदका नहीं कीता जिन्ने चिराग बन जावना, तहज्जुद नहीं पड़ी जेदा दिया जलावना, गफलत दी नींद सौ के रातां गुजारियां, कबर तैयारी कर लो जे अजाबों बचना ते कबर तैयारी कर लो, कबर हनेरी डाडा डर पिया आंदा, अमल नहीं चंगा जेड़ा उथे छड़ावदा, कुरान नहीं समझिया जेड़ा साथी बन जावदा, कबर दे अंदर होवन सख्त खारियां, कबर अजाबों बचना कर लो तैयारियां, सप ते ठूवे उथे अमल बन जावणगे, बड़े ही जहरीले होते डंग चलावणगे, मुनकर नकीरे दे कोल आ
جاون گے رویں گا جدوں نہ گرزاں الاریاں قبر تیاری کر لو جے قبر دے عذاب دے کولوں بچنا ہے جے قبر دی سختی دے کولوں بچنا ہے پھر نیک اعمال تے محنت کر کے تے بدی والا رستہ ترک کر دیو باہر صورت قرآن پاک دے اندر اور نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے فرمان دے اندر بڑی تفصیل دے نال قبر دا نقشہ بیان فرمایا ہے ادھر دیکھو قبر دی حقیقت بیان فرمائی ہے 100 گز رسا سرے تے گنڈ جیڑا بد عمل ہے اپنا نقصان پیا کردا ہے جیڑا کوئی بے عمل ہے ادھر دیکھو اپنا نقصان پیا کردا ہے جے کوئی حرام خور ہے اپنا نقصان پیا کردا ہے جے کوئی چغل خور ہے اپنا نقصان پیا کردا ہے او بیٹا وقت تیرا بھی گزر جانا ہے تو بھی قبر اندر ٹر جانا ہے تے جیڑا نہ گرمی دی پرواہ کرے نہ سردی دی پرواہ کرے اینو نماز نال پیار ہے اینو قرآن نال پیار ہے اینو دین نال پیار ہے اینجی سمجھ جے میں تو اپنی قبر دا دیوا روشن پیا کرنا ہے اپنی قبر نو وی آئی پی مہمان خانہ پیا بنانا ہے اللہ پاک دے حضور میں دعا کرنا ماشاءاللہ تا حد نگاہ بڑی کثرت دے نال تسی حباب تشریف لائے ہو محبت دے نال آمین کہنا اللہ سانو قبر دی تتی ہوا تو بھی محفوظ فرما اللہ سانو قبر دی لو تو بھی محفوظ فرما اللہ ساڑی قبر نو ساڑے واسطے وی آئی پی مہمان خانہ بنا دے اور الہ العالمین سانو اپنی رحمت نال زنا حرام چغلی نپاکی خودکشی اے جڑے خطرناک گناہ جڑے عذاب قبر دا باعث بن دے نے اللہ سانو انہاں گناہاں تو محفوظ فرما دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین